اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 10واں پارہ، سورہ الانفال، 8ویں رکوع دا نچوڑ۔ اس رکوع دے اندر مسلماناں نوں حکم دتا گیا ہے بھئی کافراں دے مقابلے چ جنی زیادہ توں زیادہ تیاری کر سکدے ہو، تیاری کرو، تے زیادہ توں زیادہ طاقت تے اسلحہ اکٹھا کرن دی کوشش کرو۔ اس مقصد لئی آپدا مال خرچ کرو۔ جیہڑا مال اللہ دی راہ وچ خرچ کیتا جائے گا، اوہدا تہانوں پورا پورا بدلہ دتا جائے گا، تے کسے دے نال کوئی ظلم تے ناانصافی نہیں کیتی جائے گی۔ ہاں، بھروسہ جنگ دی تیاریاں اتے نہ رکھو، بلکہ اللہ اتے رکھو۔ کامیابی تیاری تے منحصر نہیں، جدوں کہ اوہ اللہ دی مدد نال، اللہ دی نصرت نال حاصل ہوندی ہے۔